اللہ پاک دیاں دو شانہ ہے سارا جڑا پڑھیے دین نو دو چیزاں ایک پاسے اللہ تعالیٰ دی بادشاہی دا بیان ہوندا کہ حاکم ہے اقتدار ہودا ہے بادشاہی ہو دی دو باتاں بادشاہی دے شان دی مدر ہے بادشاہ مننا دو باتاں ساڈے ذمے آ گئیاں کہ دو کم کرو پھر معلوم ہوگا بھی تسی رعایا دے وہ بادشاہ انہاں چ ایک نماز ہے ایک زکوٰۃ ہے نماز بھی جڑی ہے جویں کسی بادشاہ دے دربار حاضر ہوندا وضو کر کے سر چکا کے اس طرح رہو ایداں نہیں ہلنا یہ بالکل مملوک اور غلام جویں آقا دے سامنے کھڑا ہوندا ایداں دی بات یہ اللہ بادشاہ معلوم ہوندا اور مخلوق جڑی اور رعایا بن کے کھڑی ہاتھ بدے سر چکیا چک رہا زمین تے بچھڑیا اور زکوٰۃ بھی ادا ہی جویں بادشاہ اپنی رعیت کو ٹیکس وصول کرتا کہ سارا ملک میرا اپنی ملکیت چینانا حصہ جڑا گورنمنٹ جمع کرا یہ دونوں چیزاں اللہ تعالیٰ دے مالک الملک ہون جڑا نا وہ تقاضا بھی جیسے انہوں بادشاہ مننے ہیں وہ دے سامنے آجی نہ سلام کریے وہ دے واجبات جڑے خزانے نو ادا کریے مگر انسان جڑا ہے چونکہ دے اندر اللہ پاک نے تھوڑا جا عشق دا رکھ دیتا ہوا اور یہ پاروں ہی خواجہ حافظ شیرازی فرماندے بھی آسماناں زمیناں اور پہاڑاں نے کیوں نہ بوجھ اٹھایا اللہ دی امانت انہاں کو سب کچھ سی بڑے وڈے سی مگر عشق تو خالی عشق ہے نہیں سی اس تو اس لائق نہیں سی اللہ دی امانت نو اٹھاؤن یہ چھوٹا جہا ایک پتلا رب نے تیار کیتا جڑا بظاہر کمزور ہے مچھر کٹ جائے بیچارہ حال حال کردا مگر یہ ذرہ دے اندر اللہ نے رکھ دیتا جہدے پاروں کوئی مخلوق کو کم نہیں کر سکی جڑا ایک کردا جس طرح اقبال رحمۃ اللہ علیہ فرماؤں ویخ مقام عاشقی دیگر مقام بندگی دیگر بندگی جڑی نا کہ اللہ تعالیٰ دے سامنے چکے رہے وکھری گل ہے عاشقی وکھری گل ہے مقام بندگی دیگر مقام عاشقی دیگر زے نوری سجدہ می خواہی زے خاکی بے شداں خواہی نوریاں نے اینا آکھیا بھی چک جایا کرو وہ کر رہا عاشق نہیں بن سکے نہ سر کٹوایا نہ بچے ذبح کرایا نہ کوئی دکھ سیا کچھ نہیں کر سکے یہ باری جدوں یہ آئی کہ ہے کوئی جڑا عشق دا بوجھ اٹھائے انسان اگے ہو گیا انہیں آخیا میں اٹھا لیا اس بوجھ بار امانت چاہ نہ سکے زمین فلک بے چارے ان سے ظلم جہول اٹھایا ہن کیوں ایدوں ہارے عاشق بن گیا سی ہن نچدا پھردا لا یاری پر پوری ساری جے ہوئوں اقراری جے اقراروں ہیں انکاری اے ہے انت خواری رسوا ہوئیں گا پھر دوزخ چوس جائیں گا جتھے پھر چھٹکارا نہیں جے بنیا تو ہن سب کچھ دے لٹا دی تو اقبال فرماؤندے کہ انہاں کو سجدہ منگیا انہوں آکھیا نہیں تیرے کو سجدے تو اگے چاہیے پتر جڑے ذبح کرنے پین کر دے گھر بار چھڑنا پہ رشتہ داراں چھڑنا اپنی جان دینی تو دو باتاں پھر عشق جڑا سی نا یہ ٹھنڈ پاؤن لی کی کہ نماز اور زکوٰۃ تسی کرو یہ صرف میری بادشاہی دسی ہے مگر جڑے جل رہے اور دیوانے ہیں تو جڑے عشق تڑپتے ہیں انہاں پروانیاں دے بھی کوئی انتظام ہونا دین دے اندر وہ لیے اللہ تعالیٰ نے روزہ اور حج مقرر کر روزہ کی ہے روزہ کوئی عقل منداں دا پھیر نہیں کھانا چھڑ دیتا پینا چھڑ دیتا بیوی کول بیٹھی ہے توجہ چھڑ دیتی یہ بالکل مجنونہ اور دیوانیاں دا کام ہے جڑے اللہ دی محبت سے نے ڈب گئے بنا کھانا سوچدا نہ پینا سوچدا نہ کسی نہ توجہ اور اخیر جدوں یہ غلبہ ہوندا تے آخری 10 دن مسجد جا پیندا ہاں سارا بال بچہ چھڑ دیندا ڈیرا لا لیندا دل ڈھونڈتا ہے پھر وہی فرصت کے رات دن بیٹھا رہوں تصور جانا کیے بھول گئی ہر شے ایک خدا امتحان کر کے جب قبر چونا ہوندا انج اعتکاف بیٹھا یہ بالکل یہ مہینہ عشق دا مہینہ کہ بھوک تے پیاس بھی بچے سارے پلا لیندا یہ صرف انہاں لوگوں دا کم ہے جڑے کسی دی محبت چنے غرق ہو جاندے انہاں نوں ہور کوئی سوچدا نہیں اور جدوں یہ مہینہ مکمل ہوندا کوئی چنگیاری جڑی نا وہ پڑ کے اٹھدی ہے بجھی عشق دی اگ نوں وا لگی سما آیا ہی شوق جگاونے دا اگے پھر اللہ نے الحج و اشہر معلومات رکھ رمضان تو اگے رکھے حج دے مہینے شوال تو شروع ہوندے پچھلے چند تو یہ دے پہلا آدمی عمرہ کر سکتا جنہ مرضی حج دا احرام نہیں بن سکتا حج دا احرام جڑا ہوئے رمضان ختم ہونے تو بعد شروع ہوندا بھئی یار تم پاگل ہو گیا میری محبت دے اندر ہن تینوں کوئی ٹھنڈ بھی پاؤنی چاہیے اللہ پاک نے فرمایا ہونا میں نہیں اس دنیا چ نظر آنا میں چھپ گیا امتحان کر رہا تہاڈا بے میرے نہ ویکھدیاں ہویا کنے مینوں من دے ان الذین یخشون ربهم بالغیب
बिन वेख्या मनते नहीं। इस तो मैं इत्थे दसना कोई नहीं, मगर जो कुछ एक आशिक अपने महबूब ना करना चाहता वो तेरा बंदोबस्त करना भी वो मिले, हथ मिलाना चाहना, वह हथ चुमना चाहना, वो गल लगना चाहना। आ तेरे लिए एक मैं अपना कोठा बना दिता जिहदा नाम मैं बैतिया रख दिता कि मेरा घर है। तू जो सुनना ना भी अल्लाह का घर है, दीवाना हो जाना। बाल बच्चा छड़ देना, पल्लों खर्च लेना। रिजालन इब्राहिम अलैहिस्सलाम ने आख्या अल्लाह पाक ने जे नहीं भी खर्च होगा पैदल लोग बड़े आउणगे, उन्होंने सवारियां नहीं मिलनियां, खर्चे नहीं मिलने, उन्हें टुर पैना। भाई रब ने आवाज़ मारी फमौल अलमवाली लिज़ियारत कद्दा नक़ज़ाना वल मज़ूर हवल। खुद माल के कायनात आवाज़ देन दिया ब्याह मैनू मिलो ते असीं बह रही हूँ। कहदा इश्क होया ते कहदा प्यार, असां नहीं बहना हुण। इमाम अबू फतू अपनी तफसीर लिख दे कि एक आदमी ने एक शख्स ने वेख्या, बुजुर्ग का नाम लिखा कि बड़ी मुश्किल नाल सोटी के सहारे चल रहा, बैतुल्लाह दा तवाफ कर, बहुत बुढ़ा। उन्हें जाके आख्या बाबा जी वानू अपने वतन तो टुरिया कितनी मुत हुई? उन्हें आख्या 5 साल होए, 5 साल सफर किया। कहने लगे तू ना आंदा ला यमना कबोदन ज़ियारत। उन्हें आख्या खुदा दया बंदिया मुहब्बत होवे ते फिर पैंडे जड़े उस बंदे नूं रोक देण भी नहीं आउणा। इन्नल मुहिब्बा लिमन युहिब्बु यज़ूरु, जिहदे नाल प्यार हुंदा बंदा जंगल तय करके ते पहाड़ कट के भी पहुंचदा ते जाके उसदी मुलाकात करे। इस तो 2 शयां अल्लाह ने आख्या मेरी हाकमियत का एतराफ है, मेरी बादशाही नूं जिहड़े मनदे उस झुकदे भी आ मेरे अगे ते ज़कात भी देंदे। ते 2 काम जिहड़े ने इश्क ना होने, भुखां ते एवें नहीं कट्टियां जानियां ते परदेस दे धक्के एवें नहीं खादे जांदे। अल्लाह पाक ने इस पारों हज दे बारे जो कुछ फरमाया तुसीं सुनदे रहिंदे जे, किसी इबादत के बारे नहीं किया। मैं इस सिलसिले में एक हदीस पाक बे शौक नूं तेज़ करे और इस अग नूं भड़काए जानन वालियां लई जगह जगह कई अंजुमना ने लिख के लाया कि हुज्जाज किराम की खिदमत मुबारकबाद, दिल खुश होया बे चलो इन्होंने नेकी की है, बे जान वालियां नूं मुबारक दी है। बड़ी गल जिहड़े जा रहे हो थोड़ी किस्मत वाले है कि अल्लाह ताला की मुलाकात लई जा रहे। तो एक हदीस पाक जिन्होंने हज़रत अब्दुल्लाह इब्न उमर रज़ी अल्लाह तआला ने बयान किया, तिरमिज़ी के अंदर है, नसाई च, मुस्तदरक हाकिम च। एक अमली जरा तवाफ दा मन ताफा बिहाज़ल बैत उसबुअन फहसा। सैयदे कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाउंदे जिन्हें इस घर दे गिर चक्कर लगाए 7 ते उन्हां चक्करां च रखिया ख्याल भाई कोई गलत काम नहीं करना। बेशक औरतां ना मोढ़े ना मोढ़ा वजदा, कोई बुरा ख्याल नहीं आउंदा ना रब की तरफ से। काना कैद के रकबा इन्ना ही सवाब होया उन्होंने जिवें उन्हें कोई गुलाम हज़ारां दा खरीद के अल्लाह के रस्ते च आज़ाद करता। ला यादा कलम वाला यरफा उखरा, तो कोई कदम भी जरा तवाफ च उठाउंदा ते जरा रखदा इल्ला हत्तल्लान हो बिहा खतिया, हर कदम ते खुदा दा एक गुनाह खत्म करी जांदा। वकतबाहु बिहा हसना, और हर कदम जरा उठाउंदा रखते उत्थे नेकियां लिखी जांदा। यानी दरियाए रहमत गोते मार रहा हो और चुभियां मार रहा खुदा दी रहमत, एडा बड़ा अजर सिर्फ तवाफ करना और बाकी नेकियां कितनी। इस पारों हज जरा भराओ है सिर्फ उन्होंने दीवानिया का काम है जिन्हों मुहब्बत है, ये कोई कानूनी बात नहीं। इस पारों बड़े बड़े काफिर हैरान होए जिन्होंने आख्या यार इस्लाम की हर गल माकूल नज़र आती है, हर गल समझ आती भी बहुत अच्छी है, मगर इस हज का कोई पता नहीं लगता कि बेवकूफ वाला काम है। सिर दे वाल जड़े वध गए, हुण तो गल ही कोई नहीं बेकत दे डरदा एहराम है, वरना जो कई महीने का एहराम हुंदा एडे एडे वाल हो जाने, दाड़ियां वध जानियां, बगलों के वाल वध जाने, जूआं पै जानियां। कहंदी की है बल, खुशबू नहीं लाउनी, वाल नहीं तुसीं कटाउणे, और इत्थे आके एवें दौड़े भज्जे फिरदे आ, फिर किते कंधां नाल चिमड़ जांदे आ, उत्थे पहाड़ियां दे दौड़े फिरदे आ, उत्थे कैंकरां मारदे फिर कोई शै नहीं समझ काहदी आ। फरजाने और अकलमंद जिहड़े उन्होंने इश्क की समझ नहीं आ सकती, वो अकलमंदी की गल्लां करदे आ। अच्छा है दिल के साथ रहे पासबान है अकल, लेकिन कभी कभी इसे तनहा भी छोड़ दो। हाँ इश्क मंगदा भी अकल दीयां गल्लां जड़ियां ना सोच समझ छड्ड दे, ये सब दीवानगी, ये पागलपन है। इस इमाम राज़ी गाज़ाली फरमाउंदे सब उमूरे तब दी, इन्हां दी थोड़ी बहुत समझ आवे ठीक है, वरना सच्ची गल ते इन्हां दा कुछ पता नहीं लगदा। कैंकरियां क्यों दे सारा धंधा जड़ा सिर्फ है जुनून और पत्थर मारने तो बिल्कुल है भाई जो आदमी किसी की मुहब्बत गर्क होया होंदा उन्होंने वरजे ना कोई दोस्त गली वाल ना जा उधर तो वट्टे चुक चुक के मारदा, सौदा के अंदर कौन है तो उन्होंने टकरा। इस तो बिल्कुल हाजी दीवाना है
تو خدا تو مینوں روکنا پاویں وہ شیطان ہے تو پاویں اندر دا نفس ہے تو پاویں کوئی انسان ہے آندا رب والوں تو روکنا تو تیرا ارادہ یہی ہے کہ میں تیرے تے سنگ باری کروں گا اللہ اکبر کہہ کے پتھراں نال تینوں ماروں اس تو دو عبادتاں میرے بھائی اللہ دے مالک ہون دی سمجھو نشانیاں تے دو وہ محبوب ہون دیا نشانیاں وہ بادشاہی دی شان نہیں محبوب دی شان ہے محبت پاروں آدمی کھانا پینا چھڈ گیا مسجد بہ گیا تے پردیس سے دھکے کھادے رو اللہ دی ملاقات لی چلا گیا تے اللہ ہوندا راضی بہت خوش ہوندا اینا راضی ہوندا راجا قیام والا تم اللہ دے رسول علیہ السلام فرمایا جدن ماں دے پیٹوں جمیا سی نا تو گناہ کوئی نہیں سی لکھیا آیا تیرے ایداں ہو کے تو آنا اللہ آندا گاں ہن ٹھیک ہو کے رویں بخش دیتا معاف کرتا تینوں اے جڑا سورج غروب ہویا آج عرفات دے میدان تیرے گناہ نوں نال لے گیا بالکل ختم کرتے گیا گناہ جے تو صحیح نیت نہ آیا تے نیک نیچے معافی منگدا میں فرشتیاں نوں گواہ کر کے پوچھا بھی یہ لوگ جڑے آ جنہاں دے وال کھل رہے ہیں تے مٹی کٹا پیا منگدے کی ہے کہندے اللہ یہ سارے معافی منگدے مغفرت دے طالب ہے تے کیا اوشہدک منی کا غفرت لہم تانوں سارے نوں میں گواہ بناتا میں انہاں بخش دیتا یہ سارے جڑے نوں معاف کر دیتا مگر معافی منگ دیا تو روزہ اور حج انہاں دا تعلق عشق نال یہ اللہ تعالیٰ دے محبوب ہون دا ظہور ہے یہ بادشاہی کوئی نہیں یہ پیار ہے پیار پروں آدمی ایسا پاگل ہویا بنا لباس دی سوچ دی یا نہ خوشبوؤں دی دیوان اور جڑے سچ مچ دیوانے سی حج انہاں دے اسی جانے ہیں بار بار جانے مگر مردے کوئی نہیں ہاں یہ حسرت رہ گئی دل میں کہ حج کرنا نہ سیکھا تھا کفن بردوش جا پہنچے مگر مرنا نہ سیکھا عمر ابن دینار رحمۃ اللہ علیہ فرماؤں دے میں اپنے حج دے سفر سے ایک نوجوان نو ویکھیا بالکل جوان مگر اس کو کوئی سامان نہیں کوئی سفر خرچ نہیں تھی اللہ دے توکل پہ جا رہا اپنی تھوڑا بہت کسی دے مزدوری کر رہے میں کیا یار تو کچھ بھی نہیں نال لیا ہوا کیا وفدت علی الکریم بغیر زاد من الحسنات والقلب السلیم میں جڑے کول چلیا وہ کریم ہے ہاں وحمل الزاد اقبا کل شین اذا کان الوفود علی الکریم کسی سخی نو ملن بندہ جائے تو نال آٹا بن کے چلا جائے توہین ہے آپ پہ میرا انتظام کروں گا فرماؤں دے عمر بن دینار میرے دل چاہیا بھئی یار میں تو سمجھا سی ایک نوجوان ہے نوجوان نہیں یہ کوئی خدا دا بہت برگزیدہ بندہ ہے یہو جی گلاں یہو جہا نوجوان کر ہی نہیں سکتا یہ تو اللہ دے عشق غرق ہویا تو فرماؤں دے جدو اسی پھر مناج گئے اور لوگوں نے اپنی قربانیاں پیش کی تھی ایسا کوئی نہیں انہیں آسمان نو منہ کیتا اور آکھیا اللہ جنہاں اندروں کو پیسے دی قربانیاں کر رہا میرے کو پیسہ نہیں جان ہے میں دے رہا لمحہ پہ گیا جان آندے ساڑھے سامنے انہیں جان دیتی لیٹ گیا انہیں آکھیا اپنا جانور قربان کر رہا ہے میرے کو جان ہے میں جان دی قربانی دینا اتنے پھر نیک لوگوں نے شیئر کیا یہو جہا حج ہے یہو جہے لوگ ہیں جڑے صحیح من عشق نہ گئے تو انہوں نے اپنے کام نو پورا کیتا کہ جدوں کیوں رسی بکوے دل بر بس پار جان مستر کیسے کیسے دیوانے ہوئے اسی بھی جھوٹے دعوے کر دیں کیوں رسی بکوے دل بر آندا جدوں محبوب دے پیچھے پہنچے گا بس پار جان مستر یہ اپنی بے چین جان جڑی نے اتنے وار دینی قربان ہو جی ہاں کہ مبادہ بار دیگر نہ رسی بجن تمنا کیونکہ پک کوئی نہیں ہو مڑ کے تیری خواہش پوری ہوئے کوئی لکھیا حج اے رب نے اتنے لین دا دنوں ورنہ کوئی نہیں ممکن بھی تو بار بار اس گھڑی چاہویں قربان کر حضرت ابوبکر شبلی رحمۃ اللہ علیہ لکھ دے امام محب الدین تبری کہ جب خانہ کعبہ نظر آیا بے ہوش ہو کے اور ہوش آئی تو شعر پڑھیا ہاذی دارہم وانت محب اے یار دا کر رہا کہ تو عاشق ہون دا دعوے دار فما وقوف الدموع فی الاعماق جے عشق سچا ہوندا تیری اکھاں چانسو کیوں نہیں آ رہا تو کیوں نہیں رو رہا اس پاروں حج دی عبادت میرے پرو گل عبادت تو شروع ہوئی سی کہ عبادت عربی زبان غایت الحب ما غایت انتہا درجے دا پیار انتہا درجے دا چکن والی نماز اور زکات ہے تے محبت والیاں صوم اور حج بالکل اللہ نے اسے گل ہی لکھیاں اور وہ بالکل جس طرح اسرائی صاحب رحمۃ اللہ علیہ لکھ دے پہ سنتے رہندے سی گلو بلبل تے شمع پروانہ کہ پروانہ شمع دے کو طواف ہوں جی میں طواف اے پروانہ گھومدا شمع تے ادا ہی کہ شمع جر رہی ہے بیت اللہ شریف دی لوگ پروانہ وار گھوم رہا چکر کٹی جاندے جس طرح بلبل جڑا پھول دے کے طواف کردا بالکل وہی حال
یہ محبت کی بات ہے.